دوویں ویر حج کرن مدینے تو مکے وال جا رہے. رستے چ بھوک لگی تے حضرت امام حسن امام حسین نو کہن لگے بھوک لگی کچھ کھاون لئی ہے. عرض کیتی کھجوراں بھی مک گئیاں تے صدق بھی ختم ہو گئے, پانی بھی ختم ہے. او ککھاں دی کلی نظر آ رہی, اجازت ہوے تے پانی لے کے آواں. فرمایا چل دوویں ویر کٹھے چلنے ہاں. دروازہ کھڑکایا, مائی باہر آئی. حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالی فرمان لگے اما جی بھوک لگی, مدینے دے مسافر کعبے دے حاجیاں کچھ کھاون نو مل جائے. مائی نے جدو سونیاں صورتاں ویکھیاں نا, مولا علی فرماتے نے سر دے والا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا, ناف تو لے کے پیراں دے نخن تک میرے حسین دا وجود نبی ورگا. میں انج نہ کہہ لواں کہ حسن محمد دے دو حصے کریے, ایک دا نام حسن بندا ہے, ایک دا نام حسین بندا ہے. مائی نے جمال ویکھیا تے مائی دی اکھاں چتھرو تے رو کے آسمان ول ویکھ کے کہن لگی کہ ایڈا غریب نہ بنا دوں, ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے دی. تے مائی ہاتھ جوڑ کے کہن لگی میں بڑی غریب ہاں تے میرے گھر کھاون لئی کچھ نہیں تے معاف کریا جے. امام حسن فرمان لگے اما جی کسے دے بوئے اسی کدے گئے نہیں, اج آ گئے تے خالی اساں جانا کوئی نہیں. تے پانی دا ایک پیالہ ہی پلا دیو. مائی کہن لگی جے 2 گھڑیاں ٹھہرو تے میں بکری دا دودھ نہ دھو کے لے کے آواں. مائی بکری دا دودھ دھو کے پیالہ بھر کے لے آئی. ادھا امام حسن نے پی لیا, ادھا امام حسین نے پی لیا. دوویں ویر ٹرن لگے تے مائی رو کے کہندی جاندیاں دس جو کیڑی ماں دے پتر ہو, ایڈے سونے ہو کدے پھر ویکھن نو دل کرے تے کتھے آواں. امام حسن مجتبی نے مڑ کے فرمایا اما جی کدے ملن نو دل کرے تے مدینے آ جایا جے. تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ. مائی آ کے کہن لگی جی میں مدینے آ ہی جاواں تے کیڑا گھر پوچھ کے آواں. تے مڑ کے فرمان لگے اما جی جے مدینے آؤ تے محمد دا ویڑا پوچھ کے آ جایا جے. او یار میرا تہاڈا ایڈریس کی ہے؟ چیما ہاؤس, چٹھا ہاؤس, جٹ ہاؤس, بٹ ہاؤس, ملک ہاؤس, مہر ہاؤس, چودھری ہاؤس. انہاں تو صدقے نہ جاواں جنہاں دا ایڈریس ہے کہ محمد دے گھر والے نے, او محمد دے گھر والے نے. دوویں ویر حج کر کے مدینے آ گئے. ایک دن امام حسن نے نا اس مائی نو مدینے دی گلیاں چ پھردیاں ویکھ لیا. مائی نو پکڑ کے گھر لے آئے تے مائی نہ پہچانے نا. حضرت امام حسن نے بڑی خدمت تواضع کی تھی. مائی ایک دن کہنے لگی مینوں میرے گھر کیوں نہیں جان دیندے. سنو امام حسن نے مائی نو 3000 درہم تے 1000 بکری عطا کی. نہیں سمجھے تسی بولے نہیں سبحان اللہ. 3000 درہم تے 1000 ایک بکری خریدنی ہے نا بڑی تے کڈا اوکھا ہے. 1000 بکری امام حسن دیتی. مائی دروازے چ گئی نا 1000 بکری لے کے تے امام حسن فرمان لگے اما جی یہ میں اپنا حصہ دیتا ہے تے ادھا پیالہ دودھ حسین بھی پیتا سی. مائی نو امام حسین دے گھر چھوڑا ہے. آپ نے بھی بڑے دن خدمت تواضع کی تھی. مائی ٹورن لگی نا تے امام حسین امام علی مقام نے بھی مائی نو 3000 درہم تے 1000 بکری آپ نے بھی دیتی. تے کانے چ فرماندے نے جے پہلے میرے گھر آوندے تے میں بہتے دینے سن. ان زیادہ اس تو نہیں دیتے کہ وڈے ویر نو اے نہ لگے میرے نال چھوٹا ہو کے میرے نال وڈا سخی بندا ہے. مائی جڑے ویلے 2000 بکریاں لے کے مدینے دی جو چوں نکلن لگی, مڑ کے کہن لگی بے دن خدمتاں کردے رہے سچی پوچھا میں پہچانیا کوئی نہیں. حضرت امام حسن مجتبی دی اکھاں چ اتھرو آ گئے تے رو کے فرمان لگی اما دودھ دا پیالہ پلا کے ایتھے ہی بھول گئی ہیں اسی تو تیرے محمد دیاں قیامت آ لین دے اساں تینوں اوتھے بھی نہیں بھولنا. بھول جانا اساں نہیں بھولنا, اساں نہیں بھولنا. مائی ہن 2000 بکریاں لے کے جا رہی.